پیر عثمان حنفی کے مزید بیانات اور وظائف کے لیے ہمارے یوٹیوب چینل پیر عثمان حنفی آفیشیل کو سبسکرائب کریں اور گھنٹی کے نشان کو کلک کریں۔ جزاک اللہ خیر۔ چی ہر وقتی پیو حال بھی بیائی اگڑا چی خودے دے او کنا چر انسان بھی کل سنگا خائز دتا سوف دے نوجوان عالم دین دے خائز دتا سوف دے نوجوان عالم دین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے خائز دتا سوف دے نوجوان عالم دین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے گران عثمان حنفی پمون گران عثمان حنفی دا مفتی نور زمان نقشبندی خکول مورد دے دا مفتی نور زمان نقشبندی خکول مورد دے دا پسلسلی دا شازلیا باندی مائندے دا پسلسلی دا شازلیا باندی مائندے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے گران عثمان حنفی پمون گران عثمان حنفی امیر دا کیپی کے دا شازلیا دا زار شما امیر دا کیپی کے دا شازلیا دا زار شما خطیب بے مثال دے عمدہ جب شیرین دے خطیب بے مثال دے عمدہ جب شیرین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے گران عثمان حنفی پمون گران عثمان حنفی پلار دتا سوف دخ پل مرشد پلار روان دے پلار دتا سوف دخ پل مرشد پلار روان دے ددی کاروان رہبر دے ہم ددی کاروان شاہین دے ددی کاروان رہبر دے ہم ددی کاروان شاہین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے گران عثمان حنفی پمون گران عثمان حنفی خادم دا علماء دے کردار بے غبار دے خادم دا علماء دے کردار بے غبار دے بختیار وائی بے مثل بے مثال گل ورندے بختیار وائی بے مثل بے مثال گل ورندے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے گران عثمان حنفی پمون گران عثمان حنفی حضرت ابراہیم دستر گو توڑ دے پا میدان کے بریالے لری
حضرت ابراہیم دست گتور دے پا میدان کی بریالے لری دشا سوار دزڑا سرد بہترین دے نازنین دے دشا سوار دزڑا سرد بہترین دے نازنین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے خائص دتا صوف دے نوجوان عالم دین دے خائص دتا صوف دے نوجوان عالم دین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے حافظ عثمان حنفی پا حسینوں کی حسین دے گران عثمان حنفی پا منگران